یہ تماشا دبا کے لیے جناب صوفی صاحب کی خدمت میں گزارش. اللہم صلی علی سیدنا محمد و علی وصحابی سیدنا محمد باسم صلی علیہم والا تمام دوستان آنا کروف ہاں تمام دی خیر بالخصوص جنا دوستان نے محفل پاک دا اتمام کیتا انہ دوستان و زیادہ رسول دی حاج نصیب فرما حضور دی صحیح و سچی غلامی نصیب فرما مولا سرکار دی آمد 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 دی ہر قسم خوشی منان دی توفیق عطا فرما کلی بیماروں صحت عطا فرما کلی آفات و بلیات تھی محفوظ فرما الہی رکھی شان نال تماری ایمان نال قبلہ کاری صاحب دی قبر تے کروڑاں برکتاں رحمتاں نزول فرما صلی اللہ علیہ حبیبہ محمد و علی و صحابہ اجمعین. دوستو انشاءاللہ